الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الرسل، الصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك، صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على روح محمد في الأرواح، اللهم صل على روضة محمد في الرياض، اللهم صل على جسد محمد في الأجساد، اللهم صل على بلد محمد في البلاد. پتھر کو یوں تراشا کہ نگینا بنا دیا، صحرا کو مسکرا کے مدینہ بنا دیا.
اور دونوں جہانوں کے پھولوں کی خوشبو نچوڑ کر میرے رب نے میرے نبی کا پسینہ بنا دیا۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ محبت نال با آواز بلند درود شریف پڑھو حضور دی ذات تے۔ صلی علی وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ انتہائی واجب الاحترام قابل صد تکریم عزیز بھائیوں، دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، السفر المظفر دا آخری جمعہ ہے۔ سفر المظفر دا مبارک مہینہ ساڈے تو جدا ہو رہا ہے، اور اگے آن والا مہینہ بہت ہی مقدس، عظمت والا اور شان والا، بڑے مرتبے اور مقام والا مہینہ ہے۔ وہ کیڑا مہینہ ہے جنوں ربیع الاول کہندے نے۔ اس مہینے دے اندر امام الانبیاء سیدنا و مولانا خاتم النبیین، خاتم المعصومین، ختم نبوت دا تاج پہن کے میرے آقا علیہ الصلاۃ والسلام اس مبارک مہینے دے اندر دنیا تے تشریف لے کے آئے۔ آپ علیہ الصلاۃ والسلام دی ولادت دا مہینہ ہے۔ دوستو، میں تواڈے سامنے قرآن مجید دی ایک آیت مبارکہ تلاوت کیتی ہے۔ اللہ پاک فرماندے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب، میرے کملی والے پیغمبر، اللہ فرماندے نے میں تیرے ذکر نو بلند کیتا ہے۔ میں اپنے طالب علمانہ انداز وچ رب کولو سوال کیتا، اللہ تو اپنے محبوب دے ذکر نو کیویں بلند کیتا ہے؟ اللہ فرماندے نے ذرا ویکھ تے صحیح نا، قرآن دے اوراق وال ذرا نظر تے کرنا، ذرا قرآن مجید دی پہلی آیت وال ویکھ تے صحیح نا، جنوں سورت فاتحہ کہندے نے۔ سورت فاتحہ وال تک اودے وچ قرآن اعلان کردا ہے الحمدللہ رب العالمین۔ اللہ فرماندے نے تمام تعریفاں اس رب واسطے نے جیڑا رب تمام جہاناں دا مالک ہے،
تمام تعریفاں اس رب لئی، اور پھر اسے قرآن مجید دے اوراق ول تک قرآن مجید یہ اعلان کر کے کہندے وما ارسلناک الا رحمت للعالمین۔ اللہ فرماندے نے میں اپنے محبوب نو تمام جہانہ واسطے رحمت بنا کے بھیجے ہے۔ سمجھ آ گئی جے قرآن اندر جتھے میرے رب دا ذکر ہے، اس قرآن اندر میرے کملی والے محمد مصطفیٰ صلی اللہ سارے بولو بھائی، سارے بولو، ادھر والے حضرات بھی بولو ذرا، تسی بولو صلی اللہ علیہ وسلم۔ جتھے قرآن اندر رب دا ذکر ہے نال آقا علیہ الصلوۃ والسلام دا ذکر بھی موجود ہے۔ اللہ فرماندے نے میں تیرے ذکر نو بلند کیتا ہے، کیویں بلند؟ جتھے میرا ذکر ہوئے گا نال تیرا ذکر ہوئے گا۔ توجہ، الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے میرے محبوب وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ فرماندے نے جتھے میرا ذکر ہوئے گا نال تیرا ذکر ہوئے گا۔ اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام، جے اگر میرا ذکر کلمے اندر ہوئے گا تے نال ہی تیرا ذکر ہوئے گا، جے میرا ذکر اگر نماز اندر ہوئے گا نال تیرا ذکر ہوئے گا۔ اے میرے سونیا، جے میرا ذکر قرآن اندر ہوئے گا تے نال تیرا ذکر ہوئے گا۔ توجہ میرے معزز سامعین، اللہ فرماندے نے میرے سونیا، جے میرا ذکر حج اندر ہوئے گا تے نال تیرا ذکر بھی ہوئے گا۔ جتھے جتھے میں رب دے چرچے ہون گے، اے میرے محبوب نال نال میں رب تیرے چرچے کردہ جاواں گا۔ اے میرے رب کریم، ذرا مینوں دسنا اے مقام کیویں ملدا ہے، اے مرتبہ کیویں ملدا ہے؟ اللہ فرماندے نے ذرا ویکھنا، پھر میرے کملی والے دی زندگی دے انہاں لمحیاں نو ویکھنا جنہاں لمحیاں دے اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام تے کدی کنڈے پھینکے جا رہے نے، کدی آقا نو پتھر مارے جا رہے نے، کدی آقا دے پیراں دے تھلے کنڈے بچھائے جا رہے نے، کدی میرے کملی والے تے ظلم و ستم کیتے جا رہے نے، تے لیکن میرے آقا صبر کردے نظر آ رہے نے۔ جڑے پتھر مار دے نے انہاں نو دعاواں دیندے نظر آوندے نے، جڑے گالیاں دیندے نے دعاواں دیندے نظر آوندے نے، صبر دے نال انہاں دے تے محنت کردے نظر آوندے نے۔ سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی۔ سبحان اللہ کہو، سبحان اللہ کہو تے پھر اگلا شعر، سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے زخم کھا کر بھی دعائیں دی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، اور سلام اس پر کہ جس نے زخم کھا کر بھی پھول برسائے۔
توجہ میرے معزز سامعین، اللہ اکبر یا حی یا قیوم۔ اللہ فرماندے نے ذرا میرے کملی والے دیو نا لمحیاں ول ویکھنا، جدوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو شاہ ابی طالب دی کھاٹی دے اندر 3 سال لئی قید کر دتا گیا ہے۔ میرے آقا بھی اس کھاٹی دے اندر قید نے، میرے آقا دے خاندان بھی اس اندر ہے، میرے آقا دیاں بیٹیاں بھی میرے نبی نال نے، میرے نبی دی زینب بھی نال ہے، میرے نبی دی رقیہ بھی نال ہے، میرے نبی دی ام کلثوم بھی نال ہے، میرے نبی دیاں پردے دار دیاں میرے نبی دے نال نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام بھی اس گھاٹی دے اندر موجود نے۔ 3 سال لئی میرے آقا واسطے لا تنقی دا اعلان کر دیتا گیا ہے۔ میرے آقا کولو کھان لئی روٹی کوئی نہیں، پین لئی پانی کوئی نہیں، کھلا میدان ہے۔ جے اگر گرمی ہوئے تے میرے آقا دھوپ اندر بیٹھ دے ہون گے، جے اگر سردی ہوئے تے میرے آقا کھلے میدان اندر سردی اندر بیٹھ دے ہون گے۔ میاں تینوں گرمی لگے تے تو گھر جائے گا یا ٹھنڈے کولر تے بیٹھ جائے گا، تینوں گرمی لگے تو گھر جا کے پنکھا چلا لے گا، جے تینوں گرمی لگے تے تو گھر جا کے اے سی والے کمرے دے اندر سو جائے گا۔ تے میرے مصطفیٰ دا حوصلہ ویکھنا، میرے آقا دا صبر ویکھنا، اینی سخت گرمی دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام شاہ ابی طالب دی کھاٹی دے اندر صبر دے نال گزارا بے کر دینے۔ جے تینوں سردی لگے کہ تو گھر جا کے اپنے پلنگ تے لیٹ کے تے کمبل لے لینا ہے۔ اے میرے نبی دا صبر ویکھنا، میرے نبی دی قربانی ویکھنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام شاہ ابی طالب دی گھاٹی دے اندر 3 سال لئی موجود نے۔ انہاں واسطے روٹی کوئی نہیں، کسے سائے دا انتظام کوئی نہیں، کسے مکان دا انتظام کوئی نہیں، آسمان کھلا ہے۔ میرے آقا 3 سال دے اندر گزارا پہ کر دینے۔ صحابہ کرام کہندے نے ساڈے تے اج دا وقت بھی آ گیا کہ ساڈے کول کھان لئی روٹی کوئی نہیں سی ہوندی، ساڈے کول پین لئی پانی کوئی نہیں سی ہوندا، تے اسی اپنی جتیاں دے چمڑیاں نو چبا کے تے گزارا کر لیندے ہوندے ساں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا صبر ویکھو، آقا دا صبر ویکھو، کیویں قربانیاں دے رہے نے، کس واسطے قربانیاں دتیاں نے؟ صرف اللہ دے دین واسطے، اللہ دی توحید دا پیغام پہنچان واسطے۔ صدقے جاواں اپنے آقا علیہ الصلوۃ والسلام تو، صدقے جاواں صحابہ کرام تو۔ حضور علیہ الصلوۃ والسلام صرف شاہ ابی طالب دی گھاٹی اندر تے نہیں رہنا، ذرا اگے چلنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جدو مکے والیاں تو نا امید ہو گئے، مکے والیاں دے ظلم و ستم ویکھ کے، مکے والے دیاں اذیتاں ویکھ کے، مکے والیاں دیاں ناانصافیاں ویکھ کے، میرے آقا علیہ الصلوۃ والسلام ہن طیف ول بڑی امید لے کے تے بڑا یقین لے کے طیف ول روانہ ہوئے نے کہ میں طیف ول جاواں گا، طیف والیاں نو جا کے میں اللہ دی توحید دی دعوت دیاں گا تے او میرا ساتھ دین گے، او اللہ تے ایمان لے کے آ جان گے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام طیف ول بھی گئے نے، لیکن طیف والیاں نے بھی میرے آقا دی گل سنن دی بجائے، میرے آقا نو سہارا دین دی بجائے میرے آقا تے ظلم و ستم کرنے شروع کر دی۔